بلاغت ہے، لیکن مفسرین اکرام نے دوسرا قول فرمایا۔ مفسرین اکرام فرماتے ہیں یہ جڑی سورہ مبارکہ ہے نا، یہ دو بندیاں دے حق وچ نازل ہوئی ہے۔ ایک بندہ ولید بن مغیرہ آیا، یہ میرے نبی دی حضا سرائی کرتا آیا، سرکار دے عیب بیان کرتا آیا، حالانکہ میرے نبی دی ذات عیباں تو پاک ہے۔ نبی کریم دی بارگاہ دے اندر حسان بن ثابت حاضر ہوں گے نے آگے عرض کرتے ہیں اللہ دے نبی میں نعت لکھی ہے، دل کرتا ہے میں اپنی نعت آپ کو سناوا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری نعتہ پڑھنے والے صحابی واسطے منبر لگا دیتا جائے۔ منبر لگا دیتا گیا، صحابی رسول کو حکم آیا منبر تے چڑھ جاؤ۔ حضرت حسان بن ثابت منبر تے آ گئے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بھی موجود نے، ابو بکر صدیق بھی موجود نے، سرکار دے سیادے صحابہ موجود نے۔ حضرات گرامی قدر آج خطیب خطبہ دیتا ہے، آج نعت خانات پڑھ رہا ہے، لیکن کمال ہے یہ حسان دی عظمت کو صدقے جاواں، یہ نعت بھی پڑھن لگا ہے، نعت والے دی زیارت بھی کرن لگا ہے، نعت بھی پڑھن لگا ہے، نعت والے دی کی کہندے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ سونیا محبوبہ میری آنکھ نے بڑے بڑے حسین ویکھے نے، پر تیرے جیا سونا میں ویکھے ہی کوئی نہیں۔ کالے کنڈل زلف ماہی میں اتاب چلے اڑ کے اکھ جی اکھ با محمد کٹ کھڑیا دل میرا۔ جگہ تے گیا میں شاعرہ بڑیا بڑیا بادشاہ وانیاں میں شاعریاں کردہ رہے آیا، یا رسول اللہ میں کسے نو ایڈا سونا نہیں ویکھیا، ایڈا سونا اللہ دے نبی اللہ نے توانو بنایا ہے۔ آج معلومی نکلم تالے دن نساؤ، یا رسول اللہ بڑے بڑے سونے ماں نے جنم دیتے نے، پر جس وجہ سونا اللہ نے آمنہ دی گوٹی بھی جتا کیتا ہے، اندہ سونا آئے۔ تین مہینے حلقت رجی ویغ یوسف کنانی جنہ محمد عربی خلقتا مبرعا من کل عیب، خلقتا مبرعا من کل عیب۔ اے میرے محبوبہ اللہ نے توانو بنایا تے ہے، لیکن ہر عیب کو پاک پیدا فرمایا ہے۔ ہر عیب کو پاک پیدا فرمایا ہے۔ کتنا پاک پیدا فرمایا ہے وہ سنیوں، ساڈا کیتا ساڈے نبی دا بول بھی پاک تے براز بھی پاک۔ سرکار دی صحابیہ سن ام احمد، سرکار ایک برتن رکھیا ہوتا سی، آپ وہ وچ رات کے بول مبارک فرماندے سن، ٹھیک ہے؟ اس صحابیہ سرکار دی خادمہ سن، غلام سن، رات کو انہوں نے پیاس لگی نہ تے پتہ نہیں سی انہوں نے کہ برتن ہوئے، انہوں نے اٹھ کے نا وہ برتن منہ نوں ڈالیا۔ جب سرکار صبح گھر تشریف لے آئے نماز بعد سرکار نے فرمایا ایتھے بول آنا برتن سی پیا جس کے اندر میں رات کو بول مبارک فرمایا، وہ برتن کدھر گیا ہے؟ صحابیہ نے کی یا رسول اللہ وہ برتن تھے، میں رات کو پیاس لگی تو میں پی لیا۔ سرکار مسکرائے، سرکار
جب دکھایا حضور دیاں داڑھاں مبارکہ ظاہر ہو گیاں، حضور دیاں داڑھاں مبارکہ ظاہر ہو گیاں۔ سرکار نے فرمایا کہ سناؤ میں ایمن کی محسوس کیتا ہے؟ عرض کردیاں نے یا رسول اللہ شہد تو مٹھا تے کستوری تو خوشبودار، شہد تو مٹھا تے کستوری تو۔ اچھا نبی پاک نے کی فرمایا؟ سرکار نے نہیں فرمایا الٹی کر دیو، نا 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 یہ الٹی کرن دے جاندے تے پھر یہودیاں نوں گل لبڑی سی، اور دیکھو نبی دا بول پلید ہے، نبی وچ اے عیب ہے جیڑا ہر بندے وچ ہوندا ہے۔ سرکار نے فرمایا کسے میں چندیا عورت دیکھنی ہوئے نا یہ میرا بول پین والی امّے عمل ہے، یہ میرا بول پین والی امّے میرا بول پین والی امّے احمد دیکھ لوے۔ اور انہوں نے متعلق لکھیا جاندہ ہے حضرت بی بی امّے احمد عورت نے کہ انہوں نے آج بھی اولاد یعنی نہیں جمن کے اندر موجود ہے، انہوں نے اولاد کو پیٹ دی درد نہیں ہوتی، پیٹ دی درد ہے یہ نبی دے بول دیے شان یہ سرکار دے بول دیے شان ہے۔ ویکھن نوں ساڈے ورگا پر اسی کدوں دے مل دے لال پتھراں دے پا نہیں لبدے تے پھل کڑویا نال نہیں تلدے، آدم او عرشاں دا رائی اساں وچ گدیاں دے رلدے۔ یعنی تو کجا من کجا تو کجا من ایتھا چپ دی جا ہے اللہ کوئی نہیں سکتا حقیقت محمد دی پا کوئی نہیں سکتا، حقیقت محمد دی پا کوئی نہیں سکتا۔ یا اللہ ولی کتاب مبرہ من کل عیب، سوڑیا محبوبہ اللہ نے تو اکبر عیب کو پاک پیدا فرمایا، تکنج پیدا فرمایا۔ ولی کتاب مبرہ من کل عیب کأنکا قد خلقتا کما تشاؤ، سوڑیا رب نے تو انہوں مونج پیدا فرمایا جوے تساں چاہے جوے تساں چاہے۔ اچھا تسی پیدا ہوئے تو میں بھی پیدا ہویا، اس وقت تسی پیدا ہویا جس وقت اللہ نے ساڑھے جسم بنائے تین میں پتہ ہوئے ساڑھا جسم کیا بنتا ہے؟ بولو بولو جنہوں نے پتہ ہے اس کے مقابل جنہوں نہیں پتہ نہیں سینا پتہ۔ حضرت آسان عبادت کی حضرت یا رسول اللہ رب نے تو انہوں پوچھ پوچھ کے بنایا ہے، رب نے تو انہوں پوچھ پوچھ کے بنایا ہے۔ وجہ کی ہے نبی نو اپنے ورگانا سمجھ، جس وقت کوئی شے بھی نہیں سی نا اس وقت یا خدا سی یا نور مصطفیٰ سی، نور محمد روشن آدم اجے نہ ہویا اول آخر دوے پاسے اے ہو مالک بلایا۔ سرکار دا نور ہے، سرکار دا نور ہے، اور عبادت بشریت سرکار آئے احسان کہتے ہیں یا رسول اللہ میرا عقیدہ ہے کہ یا رسول اللہ جس وقت تو انہوں اللہ نے عبادت بشریت عطا فرمایا نا کہ رب نے فقط اپنی مرضی نہیں نال بہتی مرضی بھی شامل کی تھی۔ سوڑیا تاثر تیریاں ظلفہ کیدیا بنان گیا، تیرا چہرہ کیتا بنانا ہے، تیرا بدو ہاتھیاں چہرہ کے مال آگل بسر و مات گادی پشانی تے اکھا کیدیا بنانیا نے۔ سوڑیا اے رب نے آپ بھی نہیں بلکہ رب دی اے سوڑے حبیب تو آنی دوانے مرضی یہی ہے، مرضی نہ بنایا مرضی نہ بنایا۔ نبی دے غلاموں اے بندہ جڑا وزیر کے امید آباد اے حضور دی عیب کرتا ہے، حضور دی عیب کرتا ہے، اللہ بھی ایک دن ناراض ہویا، اتنا ناراض ہویا نا باقی نبیاں دے باقی نبیاں دیا ماما دے جدو توقع لگیاں نا کدھرے بچے نے بنگوڑے وچ موجود بچے نے حضرت یوسف کی گواہی دیتی، کدھرے حضرت مریم کی گل آئی، آپ پاک دامنی کی گل آئی، حضرت عیسیٰ علیہ السلام بچے نے بنگوڑے دے وچ نے آپ کی گواہی دیتی میری ماں بڑی پاک، میری ماں بڑی۔ لیکن جدو نبی دی گل لمبی ہے، نبی دے گھرانے دی گل لمبی ہے، حال کے کائنات دیو بندے ہو، ان نبی دیاں پاکیاں دے اعلان، نبی دیاں صفائیاں اللہ بچیاں کو رو نہیں گوانگا بلکہ نبی دے گھر دیاں صفائیاں رب قرآن اتنے خالق آپ صفائیاں دیتا ہے۔ جدو گل آئی سرکار دی اللہ نے پھر ایک جگہ ایپ کھولے اور میرے نبی دے ایپ کھولنے میں تینوں دسنا میرا نبی دے ہے ہی بے ایپ اصل بھی تو آپ بھی ہے، اور علماء کہتے ہیں
چک کرائے وہ دے نسل دے وچ حرام دا لطف ہے یہ علماء دا فیصلہ ہے وہ دے نسل دے وچ یہ حرام دا لطف ہے جڑا کسے سید تے ہتھا سرائی کرے اللہ دے ولی تے ہتھا سرائی کرے داتا دی جوہری نو پھوکے معین الدین چشتی اجمیری نو پھوکے سرکار دے کسے اہل بیت دے گھر نو پھوکے یا کسے صحابی نو پھوکے وہ اپنا نسب چک کرے وہ دے اپنے وچ عیب ہے نہ نبی وچ عیب ہے نہ نبی دی آل وچ عیب ہے نہ صحابہ وچ عیب ہے اطاعت نہیں کرنی اینا دی اطاعت نہیں کرنی اینا سب بڑا عیب کیے اتل بعد ازالی تظلیم سونیا تیرے وچ عیب کردا ہے تیرے نظر تو ٹھکرا کردا ہے اتل بعد ازالی تظلیم سونیا اے آپ چراہے دی اولاد ہے اے تے اپنے ابے دا ہے اے تے اپنے ابے دا اے تے اپنے ابے دا ہے نہیں قرآن وچ اللہ نے ایدا عیب بولیا حضرات اللہ کریم نے اگے اینا دیاں خامیاں بیان کیتیاں اس صورت وچ سرکار دے غلاموں آؤ ایک رب نو اپنے محبوب نال کڈا پیار ہے رب حضور دے گستاخاں دے نال کس طرح حشر فرماندا ہے کس طرح حشر فرمائے گا حال کے کائنات ارشاد فرماندا ہے اینا بندیاں دا جڑے بندے میرے نیک بندیاں نو پونگن والے نے میرے نیک بندیاں تے ہرزا سرائی کرن والے نے میرے نبی دے خاکے بنان والے نے اینا دی اوقات کی ہے حال کے کائنات ارشاد فرماندا ہے الذی جمع مالاں عددا رب فرماندا ہے اینا دی اوقات تیرے پیسے دے پتر نے الذی جمع مالاں عددا یہ پیسے دے پتر نے یہ پیسے گن گن کے رکھن والے نے اینا نو پھر شک پہ جاندا ہے کہ تھوڑ نہ جان یہ نبی دے غلاماں دی اوقات کی ہے یہ جدوں نبی اشارہ کر دے یہ مال بھی دیندے نے اولاد بھی دیندے نے مال بھی دیندے نے اولاد بھی دیندے نے یہ نبی دے گستاخاں دی نیک لوگاں دی گستاخاں دی پہچان کی ہے اللہ دی جمع مال و عددا یہ پیسے گن گن کے رکھ دے وہ درس وچ دتے تے تھوڑے ہو جان مسجد نو دتے تے اللہ دی دھی دی شادی ہوے دی یا نہیں ہوے دی بچن دی یا نہیں بچن دی انہاں نو خرابی بن جاندی ہے اگے رب فرماندا ہے یحسب ان مالہ اخلدا اے اپنے مال تے اتنا مان کردے نے اے سمجھدے نے اے مال بھی انہاں دا باقی رہے گا اے بھی باقی رہن گے اے ہمیشہ رہن گے لیکن انہاں نو رب دے حکم دا نہیں پتہ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام زمین تے جو بھی چیز ہے کائنات اندر ہر چیز فنا کر دیتی جائے گی ہر چیز فنا کر دیتی جائے گی باقی خدا دی ذات رہے گی نبی دا ذکر رہے گی باقی خدا دی ذات رہے گی نبی دا ذکر ہر شے فنا کر دیتی جائے گی انہاں نوں نہیں پتا لیکن یہ اپنے مال تے بڑا مان کردے نے انہاں نے تاریخ نہیں پڑھی انہاں نے یہ چیز نہیں پڑھی او فرعون کو کتنا مال لیا غرق کر دیتا گیا شداد کو کتنا مال لیا اپنی جنت بنائی غرق کر دیتا گیا ہلاک کر دیتا گیا حضرات گرامی قدر حمان کو کتنا مال لیا ایک مال دیا چابیاں جیڑیاں نے 70 اونٹ اٹھایا کرتے سن لیکن ہلاک کر دیتا گیا غرق کر دیتا گیا نام و نبود کر دیتا گیا نست و نبود کر دیتا گیا انہاں نوں نہیں پتا کتنے مالدار آئے نے رب مالدار نہیں دیکھدا رب نبی دے حبدار ویکھدا ہے رب مالدار نہیں دیکھدا رب نبی دے حبدار ویکھدا ہے اج بھی جناب یہودیاں نوں اپنی جدت پسندی تے بڑا مان ہے انہاں نوں اپنی ٹیکنالوجی تے بڑا مان ہے انہاں نوں اپنے جناب والا ترقیاتی معاملات تے بڑا مان ہے انہاں نوں اس گل تے مان ہے کہ اسی بڑے اگے نکل گئے اسی مسلماناں تو اگے نکل گئے اسی تے چاند تے پہنچ گئے لیکن انہاں نوں نہیں پتا مسلمان اس نبی دے غلام نے جڑے چاند تے نہیں گئے بلکہ اس نبی دے غلام نے جس
نبی نے اج 14 صدیاں پہلے چند قدماں وچ آندا آیا چند قدماں وچ آندا آیا مسلمان تے اس نبی دے غلام نے جن نے جان تروڑ کے قدماں وچ لے آندا آیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں آج کے کائنات اگے کی ارشاد فرماندا ہے اللہ لا جنبذنا فی الخطامہ اور میرے نبی دے عیب کڈن والےو میرے نبی دے اصحاب دے عیب کڈن والےو میرے نبی دی آل دے عیب کڈن والےو آؤ سنو تواڈے عذاب کی ہے فرمایا کلا لا جنبذنا فی الخطامہ میں تانوں اس آگ وچ داخل کراں گا اس آگ وچ سٹاں گا اس آگ وچ سٹاں گا فرمایا لا جنبذنا یہ نابادا تو نکلے آئے یہ مانا ایوے کسے چیز نو ٹھڈا مار کے حقیرت دی نگاہ دے نال اپنے تو دور کر دینا جنہ جیڑے میرے نبی دے گستاخ نے آل صاحب دے گستاخ نے رب فرماتا ہے انہاں دی میری بارگاہ مقت اتنی کی ہے انہاں نو جنت وچ داخل ہی نہیں بلکہ ٹھڈا مار کے جہنم وچ سٹیا جائے گا تے جہنم کیڑی وچ سٹیا جائے گا جیڑی خطامہ چورا چور کا دین والی کچومر کٹ کے رکھ خطامہ یہ کیڑی جہنم ہے چورا چورے دا ترجمہ کی کیتا گیا جیڑی چورا چور کر کے رکھ دے گی پنجابی وچ کی ترجمہ ہے کچومر کٹ کے رکھ دے کی کر کے رکھ دینا کچومر کٹ کے رکھ دینا رب آندا ہے محبوبہ انہاں نوں دتی ہے مہلت اے فرانس دے کتیاں نوں دتی ہے مہلت تے رب دیاں رسیاں جڑیاں نے نا وہ جس وقت وجدیاں نے گڈا پھر کھول نہیں سکدا اے کھول نہیں سکدا اتنا بخشا ربک الشدید تیرے رب دی پکڑ بڑی ڈاڈی ہے تیرے رب دی پکڑ بڑی ڈاڈی ہے انہاں نوں دتیاں نے اگے کھلا اے وقت دے رہی ہے انہاں نوں جہنم وچ واڑنا لیکن اولی وچ واڑنا جتھے انہاں دا کچومڑ کٹ کے رکھ دینا مٹ کے